تے او محبوب حبیب ربنا، تے حامی روز حشر دا آپ یتیم یتیماں تائیں ہتھ سرے تے دھردا۔ شروع خدا دے ناموں، جس دا جوڑ جواب نہ کوئی، جس دی رحمت بخشش والا انت حساب نہ کوئی۔ پیارے ویکھن والیو، ساڈے بڑے ای لاڈلے تے لڈکے چند دوست جیہڑے کہ بریڈفورڈ یو کے دے وچ مقیم نیں، اوہناں نے عارف کھڑی حضرت میاں محمد بخش صاحب سرکار رحمت اللہ تعالیٰ علیہ والا ساڈا پروگرام ویکھیا تے بڑی تعریف کیتی، سانوں بڑی ہلا شیری دتی۔ اوہناں دوستاں نے سانوں کجھ اشعار میاں صاحب دے بھجوائے نیں تے نال ای ایہہ حکم دتا اے، ساتھوں ایہہ منگ کیتی اے بھئی ایہناں اشعار دا ترجمہ تے تشریح اسیں اوہناں دی خدمت دے وچ پیش کریے۔ تے اوہناں دی منگ دے نال نال اسیں اپنے سارے دوستاں نوں، اپنے ویورز نوں، بالخصوص جیہڑے ساڈے ایم اے تے بی اے پنجابی دے طلباء و طالبات نیں، جنہاں نے بطور آپشنل سبجیکٹ بی اے وچ، ایف اے دے وچ پنجابی نوں بطور سبجیکٹ رکھیا ہویا اے، اوہناں دی خدمت دے واسطے اسیں ایہہ تہاڈی سیوا دے وچ میاں صاحب دے اشعار تے اوہناں دی شرح امتحانی نقطۂ نظر دے نال وی پیش کر رہے ہاں، تاکہ اوہناں دے واسطے وی ایہہ مفید تے فائدے مندی ثابت ہووے تے ساڈے دوست جیہڑے کہ بیرون ممالک دے وچ مقیم نیں، اوہناں دے حکم دی وی تعمیل ہو جائے۔ تے حضور میاں محمد بخش صاحب سرکار رحمت اللہ تعالیٰ علیہ اپنے ایہناں اشعار دے وچ سماج دے اندر ساڈے قریبی رشتے جیہڑے نیں، اوہناں دی بابت ساڈے جیہڑے ورتارے ہوندے نیں، اسیں اپنے قریبی عزیزاں، دوستاں دے نال کس قسم دا سلوک کرنے آں، اوہناں نوں اپنے اشعار دا موضوع بناندیاں ہویاں لکھدے نیں بھئی ماں پیو دی نافرمانی جو بیٹا نت کردا۔ ساڈے سماج دے وچ، ساڈی وسوں دے وچ، ساڈی رہتل دے وچ سب توں زیادہ قریبی تے پکا تے پیڈھا رشتہ ماپیاں دا تے اولاد دا ہوندا اے۔ فرماندے نیں بھئی ماں پیو دی نافرمانی جو بیٹا نت کردا، فرزندی دا پیار نہ رہندا، کہن کیویں ایہہ مردا۔ تے سجن بھین بھرا نہ ہوون راضی جس بھراؤں، گھر آئے دا کرن نہ آدر، کپن اوہدیاں واؤں۔ یعنی سجن بھین بھرا نہ ہوون راضی جس بھراؤں، گھر آئے دا کرن نہ آدر، کپن اس دیاں واؤں۔ تے دوست یار کسے دا اک دن آدر بھا نہ ہووے، فیر اوہ مکھ وکھاندا ناہیں، یاری توں ہتھ دھووے۔ تے نفر غلام کسے دا ہووے خدمت اندر ڈھلا، خاوند نوں کد چنگا لگدا، جھڑکے کر کر گلہ۔ ایہناں چوہاں پنکھڑیاں دے وچ، ایہناں چوہاں شعراں دے وچ حضرت میاں محمد بخش صاحب پئے فرماندے نیں کہ اولاد نالوں پیاری کوئی چیز نہیں ہوندی، لیکن ماں پیو دی نافرمانی جو بیٹا نت کردا۔ ہمیشہ جیہڑا ماں باپ دی حکم عدولی کردا اے، نافرمانی کردا اے، ماں باپ وی اجیہے پتر توں، اجیہی دھی توں اک جاندے نیں۔ ماں پیو دی نافرمانی جو بیٹا نت کردا، فرزندی دا پیار نہ رہندا، کہن کیویں ایہہ مردا۔ ماپے آکھن لگ پیندے نیں، ایہہ مر جائے نا تے ساڈی چنڈ چھٹ جائے، ساڈی جان چھٹ جائے، ساڈی بے عزتی دا باعث بنیا ہویا اے، سانوں دکھ، تکلیف، آزار دیندا اے، ساڈا نافرمان اے۔ یعنی دیکھو تسی کہ منگ منگ کے اللہ پاک کولوں دعاواں تے پیراں دیاں درباراں تے جا جا کے جیہڑا دھی پتر لئی دا اے، ترلے کر کر کے، منتاں کر کر کے، جھولیاں اڈ اڈ کے صاحب کولوں جیہڑا فرزند لئی دا اے، تے جے اوہ وی نافرمان ہووے، تے حضور میاں محمد بخش صاحب پئے لکھدے نیں کہ ماں پیو دی نافرمانی جو بیٹا نت کردا، فرزندی دا پیار نہ رہندا، کہن کیویں مردا۔ تے دوجے شعر چ فرماندے نیں کہ سجن بھین بھرا نہ ہوون راضی جس بھراؤں، گھر آئے دی کرن نہ آدر، کپن اس دیاں واہوں۔ اوہدی ہوا چ تلواراں چلاندے نیں۔ اجیہا سجن بھین بھرا جیہڑا عزت آبرو نہ کرے، تہاڈے گیاں نوں جی آیاں نوں نہ آکھے، تہاڈی اس کوئی عزت آبرو نہ کیتی ہووے، تہانوں منہ نہ لایا ہووے، بے اعتنائی، بے رخی دا اظہار کیتا ہووے، تے بھین بھرا اس سکے بھین بھرا نوں دوبارہ مڑ کے ملن نوں راضی نہیں ہوندے۔ کپن اس دیاں واہوں، کپن دا مطلب اے قطع کرن، کٹدے نیں، تلواراں چلاندے نیں، اوہدیاں واہواں چ وی تلواراں چلاندے نیں، اوہدے بیک، اوہدی پچھوں وی نا جی، اوہدی عزت نہیں فیر کردے۔ اسے طرح ہی فرماندے نیں کہ دوست یار کسے دا اک دن آدر بھا نہ ہووے۔ اک دیہاڑے کوئی کسے اک موقعے دے اتے وی کسے یار دوست سجن نے کما حقہ، جنا کہ حق سی عزت کرن دا، اونی عزت نہ کیتی ہووے تہاڈی، تے ساری زندگی فیر اوہ مکھ وکھاندا ناہیں، یاری توں ہتھ دھووے۔ یعنی مڑ کے اوہنوں منہ نہیں وہائی دا، اوہنوں منہ نہیں دسی دا کہ میں گیا ساں تے اس تے میری عزت ہی نہیں سی کیتی۔ اسے طرح ہی فرماندے نیں اک ہور مثال دے کے کہ نفر غلام کسے دا ہووے خدمت اندر ڈھلا۔ کسے مالک دا نوکر، کوئی غلام، کوئی رکھیا ہویا ملازم، اوہ خدمت صحیح طرح، جس طرح مالک دا حکم ہووے، جیہڑیاں خدمات مالک نوں مطلوب ہون، اوہناں دے مطابق اوہ خدمت سرانجام نہ دیوے، تے خاوند نوں کد چنگا لگدا؟ جھڑکے کر کر گلہ، گلہ وی کردا اے تے منٹ منٹ بعد جھڑکاں وی دیندا اے۔ جے کسے دا نفر غلام کسے دا جیکر خدمت دے وچ ڈھلا ہووے۔ تے ایہہ تے سن ساڈے دنیاوی رشتے، وی بھیناں بھراواں نال ساڈے سلوک، ذرا جنی بے رخی تے بے اعتنائی ہووے تے اسی کس قدر سیخ پا ہو جانے آں، نظراں ہی پرتا لینے آں۔ دھی پتر نافرمان ہووے تے اسی اوہنوں کدی اچھا نہیں جاندے، اسی آہنے آں مر جائے، مگروں لہہ جائے۔ ایہہ سارے دنیاوی رشتے جیہڑے نیں، اوہناں دے نال ساڈے آپسی ورتارے جیہڑے نیں، پہلے اوہناں نوں اپنے اشعار دا موضوع بنایا اے تے ہن اس توں بعد حضور میاں محمد بخش صاحب اپنے اللہ پاک جی سچے صاحب دی تے اللہ پاک دیاں بندیاں دی جیہڑی رشتے داری تے تعلق داری اے، اوہدے تے ہن آ گئے نیں۔ اگلے جیہڑے دو شعر نیں، اوہ میں تہاڈی سیوا دے وچ جیہڑے ہن پیش کرن لگا۔ فرماندے نیں حضور میاں صاحب بھئی، واہ واہ صاحب بخشن ہارا، تک تک ایڈ خطاواں، عزت رزق نہ کھسے ساڈا، دیندا اے فیر پناہاں۔ کہ سکا ماں باپ، والد صاحب کسے نوں پیسے دین کہ لے پترا، کوئی کم کاروبار کر لے، اوہ بھیڑے پاسے لا دیوے، اوہ والد صاحب دے دتے ہوئے پیسے اجاڑ بہوے، تے پیارے ویکھن والیو، مڑ کے ساری زندگی باپ اس پتر دا وساہ نہیں کھاندا، مڑ کے دوبارہ اوہنوں کدی فیر پیسے نہیں، رقم نہیں پھڑائے گا۔ اوہنے، باپ نے آکھنا کہ میں تے ایہنوں پہلے وی اینی رقم دتی سی، ایہنے اجاڑ چھڈی سی۔ سکے باپ دا دتا آ بھیڑے پاسے لا کے ویکھ لوو، دوبارہ والد صاحب نہیں دین گے۔ تے اس سچے صاحب، اس رحیم کریم اللہ پاک دیاں شاناں ویکھو۔ حضور بابا پنجابی لکھدے نیں، مندے تھاں لاواں جے میں تیرا دتا۔ اللہ پاک جی، مندے تھاں لاواں جے میں تیرا دتا، مندے لائے نوں ویکھ کے فیر دینا ایں۔ نہیں انت مولا تیریاں دینیاں دا، جے میں پا منگنا تے توں سیر دینا ایں۔ تے پیارے ویکھن والیو، حضور میاں صاحب وی پئے ایہہ فرماندے نیں بھئی آپسی ساڈے رویے ایہہ نیں کہ ذرا جیہا پتر نافرمان ہووے، ماں باپ دیاں نظراں توں گر جاندا اے۔ سجن، بھین، بھرا، دوست ذرا جیہی ساڈی آدر بھا نہ کرن، ساڈی عزت نہ کرن، ساڈے گیاں توں سانوں جی آیاں نہ آکھن، welcome وارملی سانوں نہ کرن، اسیں ساری زندگی اوہناں نوں منہ نہیں لاندے۔ نوکر ملازم اسیں کوئی رکھ لئیے، اوہ ساڈے حکم دے مطابق خدمات سر انجام نہ دیوے تے جھڑکاں ای لینیاں سو نا فیر ساڈے کولوں۔ اساں تنخواہ وی ڈک لینی اے، صرف جھڑکاں ای دینیاں نیں۔ ہر ویلے بے عزت کرنا اے، گلے کرنے نیں اوہدے۔ تے اوہدے مقابلے تے اسیں نافرمان وی آں اپنے صاحب دے۔ اسیں بندے ہو کے بندگی نہیں کردے اپنے معبود دی۔ عبد آں، لیکن عبادت اس طرح نہیں کردے جس طرح حکم سائیں نے دتا اے۔ اس دے باوجود حضور میاں صاحب فرماندے نیں بھئی واہ واہ صاحب بخشن ہارا، دھن اللہ پاک جی، کہ قربان جائیے اس سچے صاحب دے۔ اللہ پاک صحیح فرماندے نیں، حضرت ابو ہریرہ توں روایت اے کہ نبی پاک سچے صاحب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وازواجہ وبارک وسلم، ساڈی سچی سرکار فرمایا کہ اللہ پاک رحیم کریم رب فرماندا اے بھئی میری رحمت میرے غضب دے اتے غالب اے، یعنی حاوی اے۔ اللہ پاک دیاں رحمتاں حاوی نیں، تاہیوں ای سانوں معافیاں ملیاں ہوئیاں نیں۔ واہ واہ صاحب بخشن ہارا، تک تک ایڈ گناہاں۔ ایڈے ایڈے وڈے ساڈے گناہ ویکھدے نیں اللہ پاک سچے صاحب، تے عزت رزق نہ کھسے ساڈا، دیندا اے فیر پناہاں۔ فیر پردے پائے نیں، فیر سانوں ننگا نہیں کردے، سانوں بے عزت نہیں کردے۔ ایسے ایسے پیارے ویکھن والیو، ساڈے گناہ نیں جیہڑے اسیں اپنے گریبان چ منہ پا کے ویکھیے تے کمب جائی دا اک واری کہ ستار تے غفار مالک نے مینوں کتھوں کتھوں بچا لیا سی، کیسی کیسی غلطی میں کر بیٹھا تے میرے مالک نے اس میری غلطی دے اتے پردہ پا چھڈیا، میری پردہ پوشی وی کیتی تے میری لکائی دے وچ عزت وی میرے مالک نے بے عزت ہون توں وی مینوں بچا لیا، میری عزت وی برقرار رکھی تے عزت وی میری بحال رہی۔ تے فرماندے نیں کہ واہ واہ صاحب بخشن ہارا، بخشن والا، تک تک ایڈ گناہ، ایڈے ایڈے وڈے ساڈے گناہ تک کے عزت رزق نہ کھسے ساڈا، نہ ساڈی عزت کھوندا اے، سانوں ذلیل و رسوا اور بے عزت وی نہیں کرواندا، اور رزق وی سانوں برابر دئی آوندا اے اللہ پاک۔ اگوں فیر اک میاں صاحب دا ای بڑا ای پیارا تے بڑا مٹھا شعر اے بھئی جو جو رزق کسے دا کیتس، لکھیا مول نہ ٹالے۔ جو جو رزق کسے دا کیتس، لکھیا مول نہ ٹالے۔ لکھ کروڑ تکے بریائیاں، فیر وی اوویں ای پالے۔ یعنی مائی باپ اس طرح نہیں پالدے، بچے نوں گھروں کڈھ دین گے، بے دخل کر دین گے، عاق کر دین گے، نکل جا، توں میری بے عزتی دا سبب بنیا۔ اکثر اخباراں چ اسیں ویکھنے آں، عاق نامیاں دے اشتہار چھپے ہوندے نیں۔ والدین کنارہ کر لیندے نیں، جمے ای اپنی اولاد نوں اولاد نہیں مندے، آہندے نیں میرا ہے ای نہیں، جے میرا ہوندا تے میری بے عزتی کرواندا، جے میرا ہوندا تے میرا مال اجاڑ دیندا، میری محنت دی کمائی اس تباہ کر چھڈی اے، میرا ایہہ کتھوں اے؟ حضرت علامہ اقبال وی تے فرمایا سی اپنے اک شعر دے وچ کہ باپ کا علم اگر بیٹے کو نہ ازبر ہو، پھر پسر قابلِ میراثِ پدر کیوں کر ہو۔ اجیہا پتر جیہڑا اپنے باپ دے علم تے نہیں چلدا، اپنے والد صاحب دے حکماں دی تعمیل نہیں کردا، اوہ کس منہ دے نال والد صاحب دی میراث تے اوہدی وراثت دا حقدار اپنے آپ نوں آکھدا اے؟ اوہنوں تے عاق نامہ ای ہونا چاہیدا اے۔ تے عاق کر وی دیندے نیں۔ اسیں دیکھیا، ہلا باپ دیاں شفقتاں، ماں دی ممتا، ایدوں اتے کی چیز اے؟ لیکن نافرمان اولاد نوں اسی اپنی معاشرتی زندگی چ اکثر مثالاں دیکھیاں نیں کہ اپنے اولاد نوں فارغ کر دتا اے ماں باپ نے، گھروں کڈھ دتا اے، عاق کر دتا اے، بے دخل کر دتا اے۔ اللہ پاک سچے صاحب دا ای حوصلہ اے۔ پیارے ویکھن والیو، تسی دیکھو کہ ساڈا اوہ مالک، ساڈا اوہ خالق کڈا بخشن ہار رب اے کہ اللہ پاک صاحب نے سانوں کدی اپنی رحمت توں، اپنے در توں نہیں اٹھایا، اپنے بوہے توں نہیں چگھیا، سانوں کدی دور دور نہیں آکھیا۔ ساڈے بے شمار عیب خطاواں ویکھ کے وی جو جو رزق کسے دا کیتوس، جو جو رزق کسے دا لکھ چھڈیا سو، لکھیا مول نہ ٹالے۔ لکھ کروڑ تکے بریائیاں، فیر وی اوویں ای پالے۔ تے پیارے ویکھن والیو، اللہ پاک دیاں رحمتاں دی دعا کردیاں ہویاں، اللہ پاک کولوں مغفرت منگدیاں ہویاں، تے اس رمضان شریف دے پاکیزہ مہینے دے وچ پیارے پاکستان دی تے پیارے پاکستانیاں دی، اوہ جتھے جتھے وی نیں، پاکستان وچ وی نیں تے پاکستان توں باہر وی نیں، تے اپنے پیارے ویورز دی خیر منگدیاں ہویاں ہن تہاڈے توں اجازت چاہواں گے۔ ہلا وئی یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔ رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ او رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ ملاں کڈھ کڑتے they what وے، چل میلے نوں چلیے۔ ہائے چل۔